لئی تے اوہدے کول دو چار چنڈاں وی کھاواں گا۔ تے کیونکہ اوہ پنجابی نہیں، تے تسیں پنجابی بولو، اپنی پنجابی نوں ایویں پنجابی دے وچ گھروڑ کے جیہڑا پنجابی لفظ اے اوہنوں پنجابی ہی بولو۔ تے جے تسیں، ایما بیگ ساڈی اک سنگر اے، میں اوہدی ایگزامپل دیاں گا۔ اوہنے نا اک گانا گایا اے کوک سٹوڈیو وچ، تے اسیں یار مناؤنا اے بھاویں سر دی بازی لگ جاوے۔ تے اوہنے گانا اس طرح گایا، اسیں یار مناونا اے بھاویں سر دی بازی لگ جاوے۔ جدوں نا مذاق رات پروگرام پچھیا کہ تسیں جدوں گانا گایا ایہدے کی افیکشن سن؟ اوہنے کہیا میں ویسٹرن سٹائل دے وچ ایہنوں پنجابی بولی سی نوں۔ اوہنے کہیا لتر لاہنا پچھوں ہے توں کچے شدرے دی، پچھوں کانے کاچے دی۔ ایہہ ویسٹرن سٹائل دے وچ ایہہ پنجابی چ، کدی پنجابی سٹائل چ انگریزی بولدے او۔ سانوں پتہ لگے اس طرح دے لوکاں نوں، اس سٹائل دے لوکاں نوں، تے ایہدے توں بچنا اے تے اپنی بولی نوں، ویسٹرنائز ہون نوں ایہنوں بچانا۔ تے ایہدے چ نویں ووول آؤندے رہندے نیں تے ایہنوں